ایہدا مقصد ہوندا اے خون دی افزائش ایدھر نوں آنا ختم ہو جائے گی نا۔ ہاں جی، ہاں جی۔ تے کسے وی حصے دے وچ جدوں خون نال، ایہہ عام ربڑ ہوندی اے۔ ہاں جی، ہاں جی۔ بیبیاں بچیاں دے سر نوں بنھ، ہاں جی، ہاں جی۔ تسی ایہنوں بنھ سکدے او۔ اوہدے نال وی ہو جاندا کم؟ انفیکشن دا ڈر ہوندا اے، ایہدے چ انفیکشن دا کوئی ڈر نئیں۔ ٹھیک ہو۔ پراپر چیز اس کم لئی۔ ایہہ بنی دی اے ایس واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، سجناں ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں، تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسی وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے ولاگ سٹارٹ کرن توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو۔ ٹھیک اے جی، تے ہن جناب گرمی دے وچ پٹھے لین آئے دے آں اسی، تے پٹھے شٹھے وڈھ کے تے چلیے جناب ٹائم نال گھر۔ ویکھ لو، پسینے نال جناب کپڑے بھج گئے نیں، محنتاں ہو رہیاں نیں، محنتاں۔ السلام علیکم جی۔ ایہہ عبداللہ بھائی، کی ہو رہیا؟ ایہہ سارے جیہڑے اضافی تھن نئیں ہوندے نال، ہاں جی، ہاں جی۔ ایہہ اوہناں نوں ٹریٹ کے نال نوں ختم کیتا جائے گا ایہدے نال۔ اچھا جی۔ ہاں جی، ایہہ ختم ہو جائے گا۔ ایہہ یعنی کہ ایکسٹرا جیہڑے تھن ایہدے وچ چھ نیں۔ ٹھیک اے۔ تے چھ برے لگدے نیں۔ ہاں جی۔ تے اس لئی ایہناں نوں چار کیتا جائے گا دوبارہ، یعنی کہ چار رہ جان گے۔ صحیح ہو گیا۔ ایہہ ختم ہو جان گے بالکل۔ ٹھیک ہو گیا۔ پتا ای نئیں لگے گا بئی ایتھے تھن ہے سی۔ کنے دناں the process اے جی؟ ایہہ سر ہفتے دے وچ وچ بالکل سک جاندے نیں اور ختم ہون لگے پورے 10 دن لیندے نیں۔ صحیح۔ 10 دن the total procedure اے۔ ایہدے چ وی ددھ آ رہیا؟ ہاں جی، ددھ ہوندا اے نا ایہدے چ۔ ایہہ ایتھوں ختم ہو جائے گا، ددھ وی نئیں آنا، بند ہو جائے گا سارا۔ صحیح ہو گیا۔ انفیکشن ہو جائے، اس لئی ددھ کڈھ چھڈیا پچھوں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اور ایہہ وی مزے دی گل اے کہ ددھ والے وی جیہڑیاں نا، اوہناں نوں وی بند کر سکنے آں اسی، ختم کر سکنے آں۔ سارے ای تھن بند کر سکنے آں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ جی ڈاکٹر صاحب جناب پریکٹیکلی جناب ایہہ کر رہے نیں، جیہڑے تھن ایکسٹرا ہوندے نیں، چار تے تھن ہوندے ای نیں آلریڈی قدرتی، لیکن اوہ جیہڑے ایکسٹرا ہوندے نیں پنج چھ، اوہ فیر دو جیہڑے نیں اوہ ایس طرح ختم کردے نیں ایہہ۔ تے کس طرح ختم ہون گے اوہ وی تہانوں دساں گے انشاءاللہ اسی ہفتے بعد دوبارہ۔ ایہدا مقصد ہوندا اے خون دی افزائش ایدھر نوں آنا ختم ہو جائے گی نا۔ ہاں جی، ہاں جی۔ تے کسے وی حصے دے وچ جدوں خون نہ جائے، ایہہ ویکھو، ایہدے چ وی ددھ اے۔ ٹھیک ہو گیا۔ یعنی کہ چالو نیں، چھ تے چھ تے چالو نیں۔ ہاں جی۔ تے اساں ایہناں نوں ختم کرنا۔ صحیح ہو گیا۔ ایہہ یعنی کہ جدوں خون دی افزائش رک جائے گی، کالے ہو جان گے، بلیک ہو جان گے، ختم ہو جان گے۔ خون حرکت نئیں نا کرے گا۔ ہاں جی، ایدھر نوں نئیں آئے گا۔ آہستہ آہستہ ایہہ ختم ہو جان گے۔ بالکل، بالکل۔ اگر کوئی اپنے طور تے کرنا چاہندا اے، ٹھیک اے۔ تے ایہہ جیہڑی عام ربڑ ہوندی اے، ہاں جی، ہاں جی۔ بیبیاں بچیاں دے سر نوں بنھ، ہاں جی، ہاں جی۔ تسی ایہنوں بنھ سکدے او۔ اوہدے نال وی ہو جاندا کم؟ انفیکشن دا ڈر ہوندا اے، ایہدے چ انفیکشن دا کوئی ڈر نئیں۔ ٹھیک ہو۔ پراپر چیز اس کم لئی۔ ایہہ بنی دی اے ایس واسطے۔ صحیح ہو گیا جی۔ بس ایہنوں ہن چھڈ دینا، کوئی دوائی میڈیسن وغیرہ کوئی نئیں لگانی؟ ایہنوں 2-4 دن ہٹ کے جدوں بلیک ہونا شروع ہو جائے، صرف ایہدے دوالے تونبا لے کے تے پائیوڈین ایہدے دوالے دوالے لانی کرنی بس۔ صحیح ہو۔ جدوں یعنی کہ ختم ہو جان۔ ایہنوں؟ نئیں، ایہنوں تاں نئیں نا پانا مونہہ چ۔ پاندا کئی واری بھلیکھے نال پائی۔ پا وی لے، کوئی مسئلہ نئیں۔ بچہ ڈر والی گل کوئی نئیں۔ نئیں، نئیں۔ کلا لتھے گا تے نئیں؟ نہ، نہ۔ بچے نال۔ ایہہ کدی وی نئیں، اللہ دے بندے، ایہہ اپنے آپ جھڑ جانا۔ ہاں، ایہہ جدوں سک جانا نا ایہنے، ایہہ آپ ای ہولی ہولی تونبا توں ہلاندا جانا۔ کنے کو دناں بعد تونبا لاؤنا؟ کالا ہونا اے، 2 دن بعد کالا ہونا۔ ایہہ ہن تسی آپ لاہو گے آ کے کہ ایہناں ای لاہن؟ اتر جائے گا۔ اچھا۔ ایہہ خود ای اپنا جدوں ختم ہو جائے گا، ایہہ خود ای لتھ جائے گا۔ ہاں جی، بعد چ زخم جیہا ہوئے گا، زخم 2-4 دن چ ہیل ہو کے تے تھن بالکل برابر ہو جائے گا۔ لیول ہو جائے گا۔ ٹھیک ہو گیا۔ زخم اترن توں بعد ٹیوب زخماں چ لاواں گے۔ ہاں جی۔ ہاں جی، صحیح ہو گیا۔ آ لے ہاں پیو نوں توں پہلاں لے۔ ایہہ جناب جدوں لاہنا نا تسی، ختم ہوئے نا تے مینوں دسنا اک واری۔ انشاءاللہ۔ ایہہ ٹھیک آ۔ ایہہ ویڈیو چ پانی اے۔ ہاں۔ ایس گاں دا گاہک میرے کول فدو بڑا وڈا اے۔ نہیں، نہیں، تسیں بیلیو، تے ایہہ کجھ دناں توں بعد اوہ جیہڑے اسیں تہانوں دوبارہ اوہ تھن چیک کروا رہے آں، اوہ جیہڑے چھ تھن ہن ویہڑ دے جناب، دو تھن ایکسٹرا جیہڑے پچھے بیک سائیڈ تے نیں۔ تے اوہ جناب اوہ ڈاکٹر صاحب نے چھلے چڑھائے ہن ایہناں نوں، تہانوں نظر آ ای رہے نیں۔ تے بالکل خون دی سپلائی یعنی کہ بند کرن واسطے چھلے چڑھائے ہن۔ خون دی سپلائی رک گئی اے تے اوہ آہستہ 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 خشک ہو گئے نیں۔ مزید دو چار دن تک، چند دناں تک ایہہ مزید خشک ہو کے تے جھڑ جانے نیں۔ ایہہ تہانوں چھلے نظر آ رہے نیں۔ تے مزید جناب ایہہ فیر ختم ہو جانے نیں۔ ایکسٹرا جیہڑے دو تھن ہن، چار تھن ای رہ جانے نیں۔ تے ماشاءاللہ بہترین نسخہ جیہڑا لایا دا ڈاکٹر صاحب نے۔ ٹھیک اے جی، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تے فیر قیمت وی گائیں دی اچھی ملے گی، گائیں سوہنی لگے گی، ددھ وی زیادہ دے گی۔ ٹھیک اے جی۔ تے ایہہ ڈاکٹر صاحب دے نمبر تے تسیں رابطہ کر سکدے او۔ جیہڑے بھائی نے وی ایہہ جناب علاج کروانا اے، کسے وی قسم دا اول تے علاج کروانا اے نا اپنے جانوراں دا، تے ڈاکٹر عبداللہ صاحب نال تسیں رابطہ کر سکدے او۔ اوہناں دا نمبر جناب سکرین تے چل رہیا اے، ٹھیک اے جی۔ تے ماہر امراض ڈاکٹر اپنا جانوراں دے ہر قسم دے امراض دے ماہر نیں، بہت اچھے، ساڈے علاقے دا جناب شان فخر ڈاکٹر عبداللہ صاحب۔ تے جناب ہر قسم دا آپریشن we کر لیندے نیں، آپریٹ کر لیندے نیں جانوراں دا، ہر قسم دا علاج کر لیندے نیں۔ تے اوہناں نال تسیں رابطہ کر سکدے او اوہناں دے نمبر تے، اوہناں دا نمبر جیہڑا نا اوہ سکرین تے چل رہیا اے۔ ٹھیک اے دوستو، تے مزید جناب ویکھو اوہناں نے کیسا حل کیتا اے کہ ایکسٹرا جیہڑے تھن نیں اوہ جناب جھڑ جانے نیں۔ تے ماشاءاللہ ویہڑ بالکل فٹ تے سوہنی ماشاءاللہ ہو جانی اے۔ ٹھیک اے جی۔ لو بئی دوستو، ایتھے ای اج دی ویڈیو دا اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے اگر ویڈیو آئی اے پسند ساڈی، تے ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں پریس کر لو تاکہ نویں ویڈیو جدوں وی چینل تے آئے، آسانی نال تہاڈے تک پہنچے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، ماں باپ دی سیوا کرنی اے، نماز ضرور پڑھنی اے۔ سانوں رکھنا دعاواں چ یاد۔ فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔